باغ جنت کے ہیں رضواں مدح خانے اہل بیت، باغ جنت کے ہیں رضواں مدح خانے اہل بیت، تم کو مژدہ نار کا ہے دشمنان اہل بیت، تم کو مژدہ نار کا ہے دشمنان اہل بیت۔ اور اہل بیت پاک سے بے ادبیاں بے باکیاں، اہل بیت پاک سے بے ادبیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ اور بے ادب گستاخ فرقوں کو سنا دو اے حسن، بے ادب گستاخ فرقوں کو سنا دو اے حسن، کہ یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت، یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت، باغ جنت کے ہیں رضواں مدح خانے اہل بیت، تم کو مژدہ نار کا ہے دشمنان اہل بیت۔ کہ ماہ محرم شریف دی یکم تاریخ نو ایک عالم اسلام دی ایسی شخصیت نے شہادت دا مقام حاصل کیتا جنہاں نو خلیفہ دوم، مراد مصطفیٰ، داماد علی المرتضیٰ، امیر المومنین، امام المتقین، خلیفۃ المسلمین حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کیا جاتا ہے، اور ادھے نال اہل بیت پاک آل نبی اولاد علی دے وچوں شہید کربلا سید الشہداء نواسائے رسول جگر گوشائے بطول حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا بھی 10 محرم الحرام نو یوم شہادت، اور آپ دے نال 70 تے 72 افراد میدان کربلا وچ جامع شہادت نوش فرمانے والے انہاں دا بھی ذکر خیر کیتا جاندہ ہے۔ اعلیٰ حضرت امام اہل سنت مجدد میات حاضرہ صاحب تصانیف کثیرہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے حضور دی بارگاہ وچ اہل بیت پاک دی شان دے اندر آل نبی اولاد علی دی شان دے اندر نذرانہ محبت پیش کردیا ہویا عرض کیتا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔
سب تو پہلے اللہ دا قرآن، اس تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان۔ قرآن مجید فرقان حمید دا 14واں سپارہ اور سورت نحل دی آیت نمبر 90، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان اللہ، بے شک اللہ تعالیٰ، یامر، حکم دیندا ہے، بالعدل، عدل اور انصاف دا، والاحسان اور احسان کرن دا، وایتاء ذی القربا اور قریبی رشتہ داراں دے نال حسن سلوک کرن دا۔ اس آیت مبارکہ وچ اللہ پاک نے 3 حکم دیتے ہیں۔ پہلے نمبر تے عدل و انصاف، دوسرے نمبر دے اوتے احسان، اور تیسرے نمبر دے اوتے قریبی رشتہ داراں دے نال تعاون۔ قرآن مجید فرقان حمید دے اندر متعدد مقامات دے اوتے اللہ پاک نے عدل دا اور انصاف دا حکم دیتا ہے۔ اگر عدل نہیں ہوئے گا، انصاف نہیں ہوئے گا تو پھر ظلم ہوئے گا، تو جتھے ظلم ہوئے اتھے نظام نہیں چلتا، بلکہ اتھے نظام درم برم ہو جاتا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا ہے، ظالم دی بھی مدد کرو اور مظلوم دی بھی مدد کرو۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ، مظلوم دی مدد کرنا سمجھ وچ آ گیا ہے کہ مظلوم نو کسی ظالم دے ظلم کو بچا لو، مظلوم دی مدد ہو جائے گی، لیکن ظالم دی مدد جڑی ہے وہ کیویں ہوندی ہے؟ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، مظلوم دی مدد اے وے کہ مظلوم نو ظالم دے ظلم دے کولوں بچاؤ، اور ظالم دی مدد اے وے کہ انہوں ظلم کرن تو منع کرو، انہوں ظلم کرن تو روکو، تاکہ وہ کسی دنال ظلم نہ کرے۔ کربلا دے میدان دے وچ ظلم نہیں ہویا، بلکہ ظلم دی انتہا ہوئی۔ اسی طرح اس تو پہلے مدینہ المنورہ دے اندر حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو جدو شہید کیتا گیا، اس وقت بھی ظلم نہیں ہویا، بلکہ ظلم دی انتہا ہو گئی۔ اسی طرح حضرت جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نو جدو نماز دے دوران شہید کرن دی کوشش کیتی گئی، قاتلانہ حملہ کیتا گیا، اس وقت بھی ظلم نہیں ہویا، بلکہ ظلم دی انتہا ہوئی۔ ظالم ظلم کرتے آئے اور مظلوم ظلم سہندے آئے۔ آخرکار اللہ پاک ظالمہ دے نال نہیں، بلکہ خدا تعالیٰ مظلومہ دے نال۔ مظلوم کی کرتا ہے صبر، تو خدا تعالیٰ فرماندا ہے ان اللہ مع الصابرین، بے شک اللہ تعالیٰ صبر کرنے والیاں دے نال ہے۔ ظلم کرنے والیاں دے نال خدا نہیں، بلکہ خدا تعالیٰ ظلم سہن والیاں دے نال ہے، صبر کرنے والیاں دے نال ہے۔ اور ظلم کرنا بے انصافی ہے، اور ظلم دے برعکس جڑا عمل ہے نا وہ وے عدل اور وہ وے انصاف۔ پاویں ہوئے اپنا تے پاویں ہوئے بیگانہ، پاویں ہوئے چھوٹا تے پاویں ہوئے وڈا، پاویں ہوئے کافر تے پاویں ہوئے مسلمان، پاویں ہوئے چودھری تے پاویں ہوئے کمی، پاویں ہوئے شاہ تے پاویں ہوئے گدھا، پاویں ہوئے اپنا تے پاویں ہوئے بیگانہ، اس وقت عدالت دی کرسی دے اوتے بیٹھ کے عدل کرنا، انصاف کرنا، یہ میرے نبی دا مشن ہے اور یہی خدا تعالیٰ دا فرمان ہے۔ حدیث باقی چاہتا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام کے زمانہ پاک کے اندر ایک قبیلے دی عورت نے چوری کی تھی، اور چوری دا کیس جدو حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ پہنچیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس عورت دے ہاتھاں نو کٹن دا حکم دیتا، اور وہ قبیلے والیاں دی بڑی کوشش ہوئی کہ کسی طریقے دے نال یہ ہاتھ جڑے نے بچائے جان،
حضور علیہ الصلوۃ والسلام ہاتھ کٹن دا حکم نہ دین، حضور علیہ الصلوۃ والسلام جلال وچ آ گئے، حضور غصے وچ آ گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تواڈے تو پہلیاں قوماں جڑیاں تباہ و برباد ہوئیاں سن وہ اسی وجہ تو ہوئیاں سن کہ قانون چھوٹیاں دے تے استعمال ہوتا سی، جدو وڈیاں دی واری آتی سی اس وقت انہوں نے قانون تو بالا تر کر دیتا جاتا سی، اور یہ بے انصافی جدو ہوتی سی تو قوماں تباہ و برباد ہو گئی۔ تو اس بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام منبر پاک دے اوتے جلوہ فروز ہوئے۔ آپ نے فرمایا سنو لوگوں سنو، ایک قبیلے دی عورت نے چوری کیتی ہے تے میں ہاتھ کٹن دا حکم دیتا ہے۔ انصاف اے وے کہ اگر میری بیٹی فاطمہ الزہرا بھی چوری کر دی تے میں او دے بھی ہاتھ کٹن دا حکم دے دیتا۔ انصاف دے اندر اپنا بیگانہ نہیں ویکھیا جاتا، انصاف دے اندر چھوٹا تے وڈا نہیں ویکھیا جاتا، انصاف دے وچ امیر غریب نہیں ویکھیا جاتا، انصاف دے اندر چودھری تے کمی نہیں ویکھیا جاتا، انصاف دے وچ شاہ تے گدا نہیں ویکھیا جاتا، انصاف وچ کی ویکھیا جاتا ہے؟ بندہ صاحب محتاج و غنی ایک ہوئے، بندہ صاحب محتاج و غنی ایک ہوئے، بندہ صاحب محتاج و غنی ایک ہوئے، تیرے دربار میں پہنچے تو سبھی ایک ہوئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حجۃ الوداع دے موقع دے اوتے یہی ارشاد فرمایا سی کہ آج میریاں نظراں دے اندر کالے نو گورے ہوتے کوئی فوقیت نہیں تے گورے نو کالے ہوتے کوئی فوقیت نہیں، عربی نو اجمی ہوتے تے اجمی نو عربی ہوتے کوئی فوقیت نہیں۔ میں جس طرح دا پیار امیراں نال کرنا وا اس طرح دا پیار میں غریباں نال کرنا وا۔ میری نظراں وچ کالا گورا برابر، میری نظراں وچ عربی اجمی برابر، میری نظراں وچ چھوٹا وڈا برابر۔ مساوات دا سبق ساڈے قرآن نے بھی دتا ہوئے تے نبی پاک علیہ السلام دے فرمان نے بھی دتا ہوئے۔ عدل و انصاف دا سبق ویسے سارے صحابہ نے حضور دی بارگاہ وچ حاصل کیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں دنیا اتے انصاف کرنے واسطے آیا ہاں، میں دنیا اتے عدل کرنے واسطے آیا ہاں۔ سارے صحابہ نے حضور دی بارگاہ وچ عدل و انصاف دا سبق سیکھیا، بالخصوص عدالت دا تاج نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جناب عمر بن خطاب دے سر دے اوتے رکھ دیتا سی۔ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا تے مدینہ پاک دی سرزمین دے اوتے زلزلہ آ گیا، زلزلہ آیا مدینہ شریف دی زمین دے اوتے تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا درہ اپنا کوڑا زمین دے اوتے ماریا تے فرمایا زمینے تیرے اوتے زلزلہ کیوں آیا؟ کیا عمر بن خطاب نے تیرے اوتے بے انصافی کیتی ہے؟ اگر تیرے اوتے عمر بن خطاب نے بے انصافی کیتی ہے پھر تیرے اوتے زلزلہ آنا چاہیے، تے جے تیرے اوتے عمر بن خطاب نے بے انصافی نہیں کیتی تے پھر تیرے اوتے زلزلہ نہیں آنا چاہیے۔ لو جی 1400 سال گزر گئے نے، کنے بولو سارے 1400 سال گزر گئے نے، آسے پاسے اگے پیچھے سجے کھبے عرب شریف دے دوسرے ملکاں دے اندر دوسرے عرب ممالک دے اندر زلزلے آئے نے، لیکن جناب فاروق اعظم دے درہ مدینہ شریف دی سرزمین دے ہوتے مارن تو بعد تے اے فرمان تو بعد کہ میں تیرے ہوتے بے انصافی نہیں کیتی، تیرے تے زلزلہ کیوں آیا ہوئے؟ 1400 سال گزر گئے نے، مدینہ شریف دی زمین دے ہوتے آج تک زلزلہ نہیں آیا، اور نہ ہی بولو قیامت تک آئے گا، نہ آیا سی نہ قیامت تک آئے گا۔ وہ دی وجہ پتہ کی ہے؟ وہ دی وجہ یہ
یہ جناب فاروق اعظم دے درے دا روب ہے، جناب فاروق اعظم دے انصاف دی برکت ہے۔ اور پھر جتھے زلزلے آتے ہیں نا، سمجھو اتھے بے انصافیاں ہوندیاں نے، اتھے بے قصوراں دے اتنے ظلم ہوندا ہے، غریباں اتنے ظلم ہوندا ہے، اور قصوروارا نو رہا کر دیتا جاندا ہے، بے قصوریاں نو اندر کر دیتا جاندا ہے، تے پھر اس طرح دے زوال اور اس طرح دیاں تباہیاں بربادیاں آندیاں ہوندیاں نے۔ اج کل دے حکمراناں نو، اج کل دے وزیراں مشیراں نو جناب فاروق اعظم دی سیرت پڑھ کے سبق حاصل کرنا چاہیے، اور صرف پاکستان دے اندر ہی نہیں، پوری دنیا دے اندر اگر امن قائم کرنا ہے، دو گلاں پلے بن لو، پوری دنیا دے حکمران، چاہے اسلامی حکمران نے چاہے غیر اسلامی حکمران نے، دو گلاں پلے بن لیں اور دو گلاں تے عمل کر لیں، پوری دنیا میں امن بھی ہو جائے گا، پوری دنیا میں امان بھی ہو جائے گا، پوری دنیا خوشحال بھی ہو جائے گی۔ کیویں؟ ایک تے پوری دنیا دے اندر عدل تے انصاف ہوئے، دوسرے نمبر تے مسلمان اور غیر اسلامی ملکوں میں رہن والے کوئی بھی کسی طبقے نال رکھنے والے تعلق رکھنے والے انسان نے، چاہے کافر نے، ہندو نے، سکھ نے، عیسائی نے، یہودی نے، عیسائی نے، غیر مسلم نے، مسلمان نے، سارے دے سارے ساڈے نبی دا ادب و احترام کرنا سکھ لین، ساڈے نبی دی عزت کرنا سکھ لین، پوری دنیا میں امن ہو جاوے گا۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے جدو ایران فتح کیتا، بڑی مزیداری والی گل ہے اور بڑی سبق حاصل کرنے والی گل ہے اور بہت ہی عبرت حاصل کرنے والی گل ہے، بلکہ اس گل دے اوتے سارے اتفاق کر لیں تو پھر صحابہ کرام دی کوئی بے ادبی نہیں کر سکتا، اہل بیت پاک دی کوئی بے ادبی نہیں کر سکتا۔ اج ایک طبقہ وہ ہوئے جڑا صحابہ کرام دے پیچھے ہاتھ دھو کے پیا ہوا، ایک طبقہ وہ ہوئے جڑا اہل بیت پاک دے پیچھے ہاتھ دھو کے پیا، کوئی طبقہ ہوئے جڑا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق بول دیا نہیں یزید حق تے سی، امام حسین دا سارا قصور ہے، کربلا دا واقعہ جنہ بھی ہویا ہے یہ سارا امام حسین دی ذمہ داری ہے۔ کوئی ایک طبقہ ہوئے جڑا صحابہ کرام دے وچ ابو بکر صدیق نو برا کہندا ہے، عمر فاروق نو برا کہندا ہے، عثمان غنی نو برا کہندا ہے۔ آؤ میں ایسی گل عرض کرنا وا حدیث پاک دی روشنی وچ، میں ایک ایسی مثال پیش کرنا وا، اس مثال دے اوتے سارے وہابی دیوبندی شیعہ مسلمی سارے اتفاق کر لیں، کسی قسم دا کوئی کیا نام ہے بد عملی دا مظاہرہ نہیں ہو سکتا، کوئی کسی دے خلاف نہیں بول سکتا، بلکہ جنہیں بھی اللہ تعالیٰ دی نیک بندے نے صحابہ کرام دی شکل وچ، اہل بیت پاک دی شکل وچ، اولیاء کرام دی شکل وچ، ساریاں دا ادب ہر بندہ کرے گا جو کہ کرنا چاہیے۔ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے جدو ایران فتح کیتا، 27 غزوات تے او نے نا جڑے نبی پاک علیہ السلام نے لڑے سن کافران دے خلاف، انہاں وچوں پہلا غزوہ بدر، غزوہ احد، غزوہ خندق، غزوہ تبوک اور کافی غزوات نے، اور انہاں غزوات دی وجہ تو کافران دے بڑے بڑے جڑے علاقے سن نا وہ مسلمانہ دے ہاتھ آ گئے، مسلمانہ دے قبضے وچ آ گئے۔ اللہ تعالیٰ نے فتح کامیابی عطا فرمائی، اور نبی پاک علیہ السلام دی وفات تو بعد پھر حضرت سیدنا ابو بکر صدیق دا دور آیا، جناب صدیق اکبر دے دور دے اندر بھی بڑیاں فتوحات ہوئیاں سن، عمر فاروق دا دور آیا، بڑیاں فتوحات ہوئیاں سن، عثمان غنی دا دور آیا، بڑیاں فتوحات ہوئیاں سن۔ جدو جناب فاروق اعظم نے لشکر بھیجیا فارس دے وال، اس وقت دا فارس سی اج دا ایران ہے، جدو حضرت فاروق اعظم نے ملک فارس یعنی ایران نو فتح کر لیا، ایران فتح ہویا، مال غنیمت آیا، اس مال غنیمت دے اندر
ایک شہزادی بھی آئی سی ایران دے بادشاہ دی بیٹی یزد گرد دی بیٹی جو اس وقت ایران دا بادشاہ سی یزد گرد او دی بیٹی او دی شہزادی جو سی او بھی مال غنیمت وچ آئی تے مسلمانہ دا قبضہ ہویا تو سارے دا سارا مال تلواراں درہم دینار اور کئی چیزاں اور وچ کئی غلام لونڈیاں اور کئی ایسیاں کافر عورتاں کافر مرد جنہاں نو غلام اور بانگیاں بنایا گیا سی وہ جس وقت مسلمانہ دے قبضے وچ آئے تے سارے دا سارا مال غنیمت جدو مدینہ المنورہ پہنچیا توجہ ہے سارے دی آکھو سبحان اللہ جس وقت تو سارے دا سارا مال غنیمت مدینہ المنورہ وچ مجاہدین اسلام نے پہنچایا اوے او بچیو او ویکھو بچی کر دے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بلاؤ حقداروں کو بلایا گیا صحابہ کرام جڑے مجاہدین اس جنگ وچ گئے ہوئے سن وہ بھی آ گئے جناب فاروق اعظم نے اہل بیت پاک دے افراد نو بھی بلایا امام حسن بھی آ گئے امام حسین بھی آ گئے اور بھی کئی حقدار آ گئے تو جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے بڑے عدل دے نال تے بڑے انصاف دے نال سارے دا سارا مال غنیمت تقسیم فرما دیتا ایک شہزادی باقی رہ گئی جدا نام سی حضرت شہر بانو گل دی سمجھ آ گئی ہے نا اس دا نام کی سی شہزادی دا حضرت شہر سارے بولو حضرت شہر بانو ایران دے بادشاہ دی بیٹی شہزادی ایران حضرت شہر بانو اور باقی رہ گئی تو جناب فاروق اعظم نے فرمایا یہ دا نکاح کدے نال کیتا جاوے تو پھر بڑے بڑے امیدوار کھڑے ہو گئے میرے نال کر دو دوجا کہندے میرے نال کر دو تیجا کہندا میرے نال کر دو چوتھا کہندا میرے نال کر دو جناب حضرت سیدنا فاروق اعظم دا دیکھو انصاف دیکھو آپ دا عدل آپ نے فرمایا جنہیں نکاح کرنا ہے نا وہ اپنی اپنی فضیلت بیان کرو اپنی اپنی خوبی بیان کرو اپنی اپنی خصوصیت بیان کرو جدیاں خصوصیتاں وجن گیاں جدیاں خوبیاں وجن گیاں جدیاں فضیلتاں وجن گیاں میں عمر بن خطاب حضرت شہر بانو دا اودنا نکاح کر دواں گا جس وقت سارے نے اپنی اپنی خوبیاں بیان کیتیاں آپ نے فرمایا تہاڈیاں خوبیاں تھوڑیاں نے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ بن عمر کھڑے ہو گئے عرض کی تھی ابا جی میرے نام نکاح فرما دو تو جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا تیرا نانا کون ہے تیرا دادا کون ہے تیری نانی کون ہے تیری دادی کون ہے تیرا باپ کون ہے تیری ماں کون ہے تیری خالہ کیڑی ہے تیرا چاچا کیڑا ہوئے تیرا ماموں کیڑا ہوئے دسو انہاں دیاں کی شاناں نے تیرے مامے دی کی شان ہے تیرے چاچے دی کی شان ہے تیرے دادے دی کی شان ہے تیرے نانے دی کی شان ہے تیری ماں دی کی شان ہے تیرے باپ دی کی شان ہے تیرے ماموں دی کی شان ہے جس وقت شاناں دسیاں تے ساریاں شاناں تھلے ساریاں خوبیاں تھلے تو جناب فاروق اعظم نے فرمایا ہن میرا انصاف ہے وے میرا عدل ہے وے کہ شہر بانو ایران دی شہزادی ہے حسین مدینے دا شہزادہ ہے سارے مل کے کہو نہ ہجرت تک نہیں کیا مل کے کہو سبحان اللہ شہر بانو بولو ایران دی شہزادی ہے تے بولو حسین بولو سارے حسین مدینے دا شہزادہ ہے تے جڑی شان حسین دی ہے وہ تیری ہے وے جی نہیں جڑی شان حسین دے باپ دی ہے وہ تیرے باپ دی ہے وے جی نہیں جڑی شان حسین دی ماں دی ہے وہ تیری ماں دی شان ہے جی نہیں فرمایا جڑی شان حسین دے نانے دی ہے وہ تیرے نانے دی ہے وے جی نہیں فرمایا جڑی شان حسین دے ماموں دی ہے وہ تیرے مامے دی ہے وے
جی نہیں۔ فرمایا جی شان حسین دے چاچے دی ہے وہ تیری چاچے دی ہے وے؟ جی نہیں۔ فرمایا میرا انصاف تے میرا پھر عدل اے وے، میرا فیصلہ اے وے کہ ایران دی شہزادی دے نال مدینے دے شہزادے دا نکاح کر دیتا جاوے۔ جناب فاروق اعظم نے خود آپ مدینہ المنورہ دے اندر حضرت امام حسین دے نال حضرت سیدہ شہر بانو دا نکاح فرمایا ہے۔ بولو، حضرت امام حسین دے نال حضرت سیدہ شہر بانو دا نکاح بولو آپ نے خود پڑھایا۔ اور یہ نتیجہ کی نکلیا؟ 1400 سال تو لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک اگے تسی اندازہ کرو اس بنیاد دے اوتے عمارت کیڑی کھڑی ہوئی ہے؟ اس بنیاد دے اوتے عمارت کیڑی کھڑی ہوئی ہے؟ توجہ کرنی ہے تسی، اگو پھر فیصلہ بعد کر لینا کون سچا کون جھوٹا۔ اہل بیت پاک دی سچی محبت دا دعویٰ کون کرنے والا ہے تے اہل بیت پاک دی جھوٹی محبت دا دعویٰ کون کرنے والا ہے؟ حضرت امام حسین نے سیدہ شہر بانو دا نکاح حضرت امام حسین دے نال پڑھایا، اور اس تو بعد ہو بھی کئی بیویاں دے نال جناب امام حسین نے نکاح کیتا سی۔ کسے بیوی دے وچوں حضرت علی اکبر پیدا ہوئے، کسے بیوی دے وچوں حضرت علی اصغر پیدا ہوئے۔ اے سیدہ شہر بانو دے وچوں حضرت امام زین العابدین پیدا ہوئے، حضرت علی اکبر دی ماں ہو رہے، حضرت علی اصغر دی ماں ہو رہے، باپ سارے دے حضرت امام حسین نے، لیکن ماں دا فرق ہے۔ امام زین العابدین دی ماں حضرت سیدہ شہر بانو ہے، میدان کربلا لگا ہے، سارے شہید ہو رہے ہیں وارو واری۔ جدوں دیکھیا کہ حضرت سیدنا امام زین العابدین بیمار نے، طبیعت بڑی خراب ہے، بڑا تیز بخار چڑھیا ہوا ہے، اٹھتے نے اٹھیا نہیں جاتا، چلتے نے چلیا نہیں جاتا۔ آخرکار حضرت امام حسین دی بارگاہ چ عرض کیتی، ابا جان منو بھی کربلا دے میدان وچ جا کے یزیدیاں دے نال مقابلہ کرن دی اور شہادت دا مقام حاصل کرن دی اجازت دیتی جائے۔ حضرت سیدنا امام حسین نے فرمایا، اے علی عبد، اے زین العابدین، میں تینوں اللہ دی بارگاہ وچوں منگ کے رکھیا وے، سارے انہوں میں اجازت دے دیتی ہے پر تینوں اجازت نہیں دینی۔ کیوں؟ عرض کی تھی ابا جی دی کی وجہ؟ حضرت امام حسین نے فرمایا انہوں بھیجن وچ حکمت سی، تینوں رکھن وچ حکمت ہے۔ علی اکبر نو بھیجن وچ حکمت ہے، تینوں رکھن وچ حکمت ہے۔ وجہ یہ ہے دوجیاں بیویاں دے نال میرا نکاح میرے بعد علی المرتضیٰ نے پڑھایا ہے، تیری ماں دے نال میرا نکاح حضرت سیدنا فاروق اعظم نے پڑھایا وے۔ میں تینوں خدا کو منگ کے رکھیا ہے، ایک تے وجہ اے وے کہ تیرے وچوں حسنی حسینی سیدہ دا سلسلہ چلنا ہے۔ اگر تو چلا گیا حسنی حسینی سیدہ دا سلسلہ ختم ہو جاوے گا، جدوں کہ نبی پاک علیہ السلام دی نسل پوری دنیا ہوتے رہنی ہے۔ بڑیاں بڑیاں برادریاں تے بڑے بڑے قبیلے تے بڑے بڑے اچھے قبیلے، بڑے بڑے دولت مند قبیلے سر چکیا چند سالہ تو بعد ختم ہو گئے، انہاں دیاں نسلاں بھی ختم ہو گئیاں، انہاں دیاں بچیاں بچے بھی ختم ہو گئے، انہاں دا نام و نشان ختم ہو گیا۔ لیکن نبی پاک علیہ السلام دا کوئی بیٹا جوان نہیں ہویا۔ نسل کتوں جلدی بولو؟ بیٹی تو بیٹے تو، نسل کتوں جلدی بولو؟ بیٹے تو۔ لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا ساری دیا نسلیں بیٹے تو چلدیاں نے، میری نسل میری بیٹی تو چلے گی۔ حضرت فاطمہ الزہرا تو میری نسل چلے گی۔ بڑیاں بڑیاں برادریاں اٹھیاں بہ گئیاں ختم ہو گئیاں مٹ گئیاں، لیکن نبی پاک علیہ السلام دا بیٹا کوئی بھی جوان نہیں ہویا۔ حضرت ابراہیم بچپن چ فوت ہو گئے،
حضرت قاسم بچپن چ فوت ہو گئے، حضرت عبداللہ بچپن چ فوت ہو گئے۔ حضور علیہ السلام دیاں 4 بیٹیاں جوان ہوئیاں، اولاداں ہوئیاں، نکاح ہوئے، لیکن آپ کے 3 بیٹے جوان نہیں ہوئے، بچپن میں ہی فوت ہو گئے۔ حضور علیہ السلام کے 3 بیٹے بچپن چ فوت ہو گئے۔ حضور علیہ السلام نے فرمایا میری نسل میری بیٹی فاطمہ تو زہرا تو چلے گی۔ آج بڑیاں بڑیاں برادریاں سے چکے کہندیاں نے ساڑی یہ خوبی ہے، لیکن بڑیاں بڑیاں برادریاں ختم بھی ہو گئیاں، دولت مند جگیردار زمین پڑھنے والیاں برادریاں ختم ہو گئیاں۔ نبی پاک علیہ السلام دی برادری اج بھی پوری دنیا میں نظر آتی ہے، حسنی سیدہ دی شکل وچ، حسینی سیدہ دی شکل وچ۔ وہ دی وجہ یہی ہے کہ نبی پاک علیہ السلام دی پیارے نواسے نے فرمایا اے زین العابدین تینوں میں خدا دی ذات کولو منگ کے رکھے آوے۔ اور جناب امام زین العابدین دا یہ فرمان مکے وچ ویکھو حسنی حسینی سید، مدینے وچ ویکھو حسنی حسینی سید، طائف وچ ویکھو حسنی حسینی سید، عرب وچ ویکھو حسنی حسینی سید، اور عجم وچ ویکھو حسنی حسینی سید، پاکستان وچ ویکھو حسنی حسینی سید، ہندوستان وچ ویکھو حسنی حسینی سید، پوری دنیا وچ کتنے نہ کتنے کوئی نہ کوئی حسنی سید بھی موجود ہے، حسینی سید بھی موجود ہے۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے حضور دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ ذرا ذوق نال کہو سبحان اللہ، شوق نال کہو سبحان اللہ۔ یا اللہ جڑے تیرے پیارے محبوب علیہ السلام دی آل پاک دا ذکر سن کے سبحان اللہ کہن، یا اللہ انہوں میرے نال مدینے شریف لے جا، مل کے کہو سبحان اللہ۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا سب گرانا نور کا، تو ہے عین نور تیرا سب گرانا نور کا۔ حضرت امام زین العابدین نے اپنے والد گرامی جناب امام حسین دی بارگاہ دے اندر عرض کیتی ابا جی علی اکبر نو کیوں بھیجیا تے مینوں کیوں رکھیا؟ تو جناب امام حسین نے فرمایا علی اکبر خون دے لحاظ نال حضرت علی دی نشانی، دودھ دے لحاظ نال جناب فاطمہ تو زہرا دی نشانی، علی اصغر خون دے لحاظ نال حضرت علی المرتضیٰ دی نشانی، تے دودھ دے لحاظ نال حضرت فاطمہ تو زہرا دی نشانی۔ باقی میرے بیٹے جڑے گئے نے او سارے بیٹے دودھ دے لحاظ نال حضرت فاطمہ تو زہرا دی نشانی، تے خون دے لحاظ نال تخم دے لحاظ نال حضرت علی المرتضیٰ دی نشانی۔ اونا سارے بیٹیاں دے اندر دو دو نشانیاں پائیاں جاندیاں نے، تیرے وچ 2 نہیں بلکہ تیرے وچ 3 نشانیاں پائیاں جاندیاں نے۔ نہیں گل دی سمجھ آئی؟ جنہوں نے آئی کہو سبحان اللہ، جنہوں نے نہیں سمجھ آئی بے شک چپ کر جاؤ، مل کے کہو سبحان اللہ۔ فرمایا دوسرے بیٹے گئے نے، او 2 نشانیاں پائیاں جاندیاں سن انہاں دے اندر، تیرے اندر 2 نہیں تیرے اندر 3 نشانیاں پائیاں جاندیاں نے۔ ابا جی وہ تیسری نشانی کیڑی ہے؟ جناب امام حسین نے فرمایا اے میرے بیٹے زین العابدین، تیری ماں جناب شہر بانو دے نال میرا نکاح
میرا نکاح جناب عمر بن خطاب نے پڑھایا ہے، لہذا خون دے لحاظ نال تو علی دی نشانی ہے، دودھ دے لحاظ نال فاطمہ تو زہرا دی نشانی ہے، نکاح دے لحاظ نال تو جناب فاروق اعظم دی نشانی ہے۔ تیرے وچوں جڑا سید پیدا ہوئے گا، اے میں گل کرنا چاہنا توجہ دنال سنو، تیرے وچوں جڑا بھی سید پیدا ہوئے گا، تیرے وچوں جڑا بھی سید پیدا ہوئے گا، نہ وہ علی دا منکر ہوئے گا، نہ فاروق اعظم دا منکر ہوئے گا، جڑا تیرے وچوں پیدا ہوئے گا وہ جس طرح علی نو منے گا، بولو اس طرح عمر بن خطاب نو بھی منے گا۔ اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، نجم ہے اور نو ہے اطرت رسول اللہ کی۔ سبحان اللہ۔ فرمایا جڑا تیرے وچوں پیدا ہوئے گا، نہ وہ علی دا منکر ہوئے گا، نہ وہ عمر دا منکر ہوئے گا۔ تے جے آج کئی ملنگ اپنے آپ کو سید کہلان والے، نہیں عمر ٹھیک نہیں سن، انہاں دا ایمان ٹھیک نہیں سی، وہ ٹھڈوں ٹھیک نہیں سن، تے انہاں نوں پھر نبی پاک علیہ السلام نے اللہ کولوں منگیا کیوں سی؟ یہ تو گل پکی ہے نا کہ نبی پاک علیہ السلام نے اللہ پاک نے علم غیب عطا فرمایا، تے حضور علیہ السلام نے پھر منگ کے لیا، تے جے ٹھیک نہیں سا پھر منگیا کیوں؟ تے خدا تعالیٰ علام الغیوب ہے، خدا کو فرما سکتا ہے میرے محبوبہ جنوں تو منگنے آویں انہیں بعد فیصلہ کرنا ہی، نہ انہوں منگ، خدا دین والا تے مصطفیٰ لین والا، تو مجھے ترکڑی رکھ کے بیٹھا ہویا ہوئے، اللہ تعالیٰ کو ڈر، خدا دا خوف کر، تلال مل کے پڑھ، باغ جنت کے ہر رضوان مدح خانے اہل بیت، تم کو مجدہ نار کا اے دشمنان اہل بیت، اہل بیت پاک سے بے ادبیاں بے باقیاں، لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت، لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت۔ یہ ساری منقبت لکھن تو بعد آخر دیوتے امام حسن رضا خان رحمت اللہ تعالیٰ علیہ اپنے آپ کو مخاطب کر کے کہندے نے، بے ادب گستاخ فرقوں کو سنا دو اے حسن، بے ادب گستاخ فرقوں کو سنا دو اے حسن، یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت۔ اے نبی پاک علیہ السلام دی اہل بیت پاک قرآن نبی اولاد علی دی شان ہے کہ رب العالمین دی ذات بابرکات نے بے مثل نبی نو، بے مثل نبی نو 1,00,000 تے کئی ہزار نبی رسول پیغمبر، نبیاں وچوں ساڈے نبی بے مثل و بے مثال، رسولاں وچوں ساڈے رسول بے مثل و بے مثال، ساڈا اہل سنت و جماعت دا تے سیدھا سادہ تے پکا تے سچا تے سچا عقیدہ ہے، ساڈے بے مثل و بے مثال نبی نو اللہ تعالیٰ نے بے مثل خاندان عطا فرمایا ہے، بے مثل نبی نو بے مثل بیویاں عطا فرمائیاں نے، بے مثل نبی نو بے مثل والدین عطا فرمائے نے، بے مثل نبی نو بے مثل باپ عطا فرمایا ہے، بے مثل نبی نو بے مثل ماں عطا فرمائی ہے، بے مثل نبی نو بے مثل بیٹیاں عطا فرمائیاں نے، بے مثل نبی نو بے مثل بیٹے عطا فرمائے نے، انج بھی کہہ لو بے مثل نبی نو بے مثل آل عطا فرمائیے،
بے مثل نبی نو بے مثل نواسا حسن عطا فرمایا ہے، بے مثل نبی نو بے مثل نواسا حسین عطا فرمایا ہے، بے مثل نبی نو بے مثل نواسی حضرت سیدہ زینب عطا فرمائی ہے۔ انج بھی کہہ لو بے مثل نبی نو ساڈے بے مثل نبی نو بے مثل صحابہ عطا فرمائے نے، بے مثل نبی نو بے مثل اہل بیت عطا فرمائے نے۔ اے ساڈا قرآن پاک دے مطابق حدیث پاک دے مطابق عقیدہ ہے۔ آخر جو تے ایک روایت بڑی مزیدار سماعت فرما لو۔ پہلے گل کیتی ہے جدو ایران فتح ہویا تو جناب فاروق اعظم نے کی فیصلہ فرمایا، شہربانو ایران دی شہزادی تے حسین مدینے دا شہزادہ، نکاح ہو گیا۔ وچوں کون پیدا ہوئے؟ حسنی حسینی سید، حسنی حسینی سید پیدا ہوئے۔ اور پھر او دی ایک مثال اگر ویکھنی ہوئے تے لاہور وال منہ کر لو، حضرت داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ امام حسن دی اولاد وچوں نے، تے بغداد وال منہ کر لو تے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ امام حسن وچوں بھی نے تے امام حسین وچوں بھی نے۔ کراچی وال منہ کر لو، حضرت سید عبداللہ شاہ غازی حضرت امام حسن دی اولاد وچوں نے۔ ایڈے ایڈے بزرگ، ایڈے ایڈے غوث، کتب، ابدال تے ولی تے پیر تے فقیر تے درویش تے کلندر اللہ پاک دی ذات بابرکات نے آل نبی اولاد علی دے اندر پیدا فرمائے۔ دوسری مثال سنو، جدو مدائن فتح ہویا، حدیث پاک چند ہے جدو مدائن فتح ہویا، اسی طرح مال غنیمت مدینہ المنورہ جو اس مرکزی دفتر وچ پیش کیتا گیا جتھے جناب فاروق اعظم فیصلہ فرماندے سن۔ جناب فاروق اعظم نے جدو مدائن میں فتح کر لیا، مال غنیمت آیا، فرمایا بلاؤ حقداراں مال غنیمت تقسیم کرنا ہے۔ سب تو پہلے حضرت امام حسن تشریف لے آئے، اس تو پیچھے امام حسین، اس تو پیچھے حضرت عبداللہ بن عمر جناب فاروق اعظم کے بیٹے، اسی طرح ترتیب اور پیچھے لین لگی ہوئی۔ جناب امام حسن جناب فاروق اعظم دے کول تشریف لے آئے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیتے ہوئے سبق والے انصاف دے مطابق جناب فاروق اعظم نے فرمایا کہ اے حسن بہت بہت مبارک ہوئے، بڑی خوشی ہوئی ہے تسی تشریف لے آئے ہو۔ اور یہ آپ کا تشریف لے آنا جناب فاروق اعظم نو کنی خوشی ہوتی سی۔ ایک مرتبہ حدیث پاک کے چاہتا ہے میٹنگ ہو رہی سی، شورا دی آپس میٹنگ ہو رہی سی تے جناب فاروق اعظم دے بیٹے عبداللہ بن عمر دروازے تے کھلوتے سن۔ امام حسن آئے، ایک روایت چلتا ہے دونوں بھرا آئے تے جناب فاروق اعظم نے اپنے بیٹے کو فرمایا سی اندر نہیں آنا جنی دیر تک میٹنگ ہو رہی۔ امام حسن آ گئے، امام حسین آ گئے۔ آپ نے فرمایا کہ اے عبداللہ بن عمر اسی جناب فاروق اعظم نے ملاقات کرنا چاہتے ہیں۔ تو حضرت عبداللہ بن عمر نے عرض کی تھی حسن حسین مینوں اندر جان کی اجازت نہیں تو تمہیں کس طرح اجازت ہو سکتی ہے؟ اس تو پہلے جناب فاروق اعظم نے حضرت امام حسن حسین نے فرمایا سی، وہ شہزادو کدی کدی میرے کو آ جایا کرو، کدی کدی آ کے ملاقات میرے نال کریا کرو۔ اس دن آئے، واپس چلے گئے، بات پوچھا، آئے نہیں سی۔ آپ نے فرمایا، امام حسن حسین نے فرمایا کہ اسی آئے سن لیکن اندر آؤں کی اجازت نہیں سی۔ کنہیں نہیں اجازت دیتی؟ تواڈے بیٹے نے اجازت نہیں دیتی۔ فرمایا جڑا مقام تہاڈا ہوئے وہ میرے بیٹے دا نہیں ہے، جڑا مقام تہاڈا ہے بولو وہ میرے بیٹے دا نہیں۔ تہاڈے واسطے دن رات صبح شام ہوئے کھلے جنی مرضی میری مصروفیت ہوئے۔ ایک اور مثال ملتی ہے حدیث پاک وچ، جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس طرح ممبر رسول تے بیٹھ کے خطبہ ارشاد فرما رہے ہیں۔ خطبہ ارشاد فرماندے ہوئے بچپن دا زمانہ سی جناب امام حسین دے دل واللہ عالم کی خیال آیا، ممبر دے کول آئے، خطبہ جمع ہو رہا ہے، جناب علی المرتضیٰ بھی مجمع وچ جلوہ افروز نے تے آندیاں ساری جناب امام حسین نے فرمایا عمر اے ممبر میرے نانے دا وے تے تھلے اترو میرے ممبر تو۔ جناب عمر فاروق امام حسین کا ادب و احترام کردیا ہویا
ممبر تو تھلے تشریف لے آئے تے فرماندے نے کہ میں تھلے اتر آیا ہوں تے امام حسین نے فرمایا کہ عمر اپنے نانے دے ممبر تے جا کے بہو، یہ میرے نانے کا ممبر ہے، اپنے نانے دے ممبر تے بہو۔ تے جناب فاروق اعظم فرماندے نے حسین میرے نانے دا کوئی ممبر نہیں ہے۔ رون لگ پے، اکھاں وچوں اتھرو آ گئے، جناب فاروق اعظم دیاں اکھاں وچوں اتھرو آ گئے۔ عرض کیتی شہزادیا میرے نانے دا کوئی ممبر نہیں، ممبر تے صرف تہاڈے نانے دا وے۔ آپ نے فرمایا تہاڈے نانے دا کوئی ممبر نہیں؟ ہاں میرے نانے دا کوئی ممبر نہیں۔ تو جناب امام حسین نے فرمایا چلو جاؤ پھر میرے نانے دے ممبر تے بیٹھ جاؤ، سبحان اللہ کہہ دو، جاؤ پھر میرے نانے دے ممبر تے بیٹھ جاؤ۔ اس طرح دیا محبتاں، اس طرح دے پیار اہل بیت پاک دے آپس وچ ہے سن کہ آج کئی لوکی بیان نہیں کرتے، ہاں دونوں دے درمیان اگاں لاؤن دی کوشش کرتے ہیں، جھگڑے پاؤن دی کوشش کرتے ہیں۔ سنو ساڈا قرآن نبی کا فرمان کی فرماتا ہے، کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہو گئی، یہ خبر تو کسی دشمن نے اڑائی ہوگی۔ مال غنیمت پیش کیتا مدائن تا فتح کرن تو بعد 500 درہم دیتا تے جناب عبداللہ بن عمر دے دل سے خیال آیا ابا جی میں تے نبی پاک علیہ السلام دے نال بڑیاں بڑیاں جنگاں وچ بھی گیا ہوں، بڑے بڑے غزوات وچ گیا ہوں۔ اس وقت امام حسن و حسین دے مدینہ شریف وچ بچپن گزاردے سن، جدوں میں جنگاں وچ جاندا سا تے میں تے بڑیاں بڑیاں فتوحات وچ شامل ہویا تے حضور انہاں نوں 10 انہاں نوں 1000 درہم تے مینوں 500 درہم۔ تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے میرے بیٹے جے تو 1000 درہم لینا ہے نا تے حسین دے نانے ورگا نانا لے کے آ، جے تو 1000 درہم لینا ہے تے حسین دی ماں ورگی ماں لے کے آ، جے تو 1000 درہم لینا ہے تے حسین دے باپ ورگا باپ علی لے کے آ، نانے ورگا نانا مصطفیٰ لے کے آ، ماں ورگی ماں فاطمہ تو زہرا لے کے آ، جے تو درہم 1000 لینے تے حسین دیاں خالہ جیسیاں خالہ زینب ام کلثوم تے رقیہ لے کے آ، جے تو 1000 درہم لینے تے حسین دے چاچے جیسا حضرت جعفر تیار لے کے آ، جے تو 1000 درہم لینے تے حسین دے مامے جیسے مامے ابراہیم تے قاسم تے عبداللہ لے کے آ، جے تیرے اے رشتہ دار شانہ والے نہیں تے پھر حضرت امام حسین دا نانا بھی بے مثل و بے مثال ہے، حضرت علی المرتضیٰ حضور علیہ السلام دے دماغ بھی بے مثل و بے مثال نے، بیٹی فاطمہ تو زہرا بھی بے مثل و بے مثال ہے، انہاں دیاں خالہ بھی بے مثل و بے مثال نے۔ یہ جناب فاروق اعظم دا عدل تے جناب فاروق اعظم دا انصاف سی۔ اج دا ماہ محرم الحرام دا پہلا جمعۃ المبارک 3 تاریخ والا 3 تاریخ ماشاءاللہ ساڈے سامنے حال ہے تے اگلا جمعہ ماشاءاللہ اللہ تعالیٰ خیر فرمائے خاص جمعۃ المبارک ماہ محرم شریف دی 10 تاریخ والا خطبہ جمعہ سنن واسطے تسی جلدی تو جلدی تشریف لے آ جائے۔ اگلی